عقل سجدہ ہے لگ گئی ہے جیڑا توڑ رسالت خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما الصلاة والسلام اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد اللہ تعالیٰ دی لا ریب تے لا عیب کتاب دے وچوں ایک آیا کریمہ تلاوت کیتی ہے جدے وچ اللہ کریم نے اپنے پاکیزہ بندیاں دا ذکر فرمایا انجتے سارا جہانی او دے بندے نے اور مخلوق ہے لیکن اللہ نے اس مخلوق دے وچوں کچھ بندے ایسے نے جنہاں دا چناؤ کر کے انہاں دا انتخاب کر کے کچھ ایسے بندے نے کہ جڑے او دے وال اپنا چکاؤ کر کے کہ پھر اللہ دی بارگاہ دے وچوں انعام لیندے انہاں بندیاں دے وچوں انہاں بندیاں دی نشانیاں سن لو رب نے فرمایا انہاں دی پہلی نشانی ہے کہ الصابرین اس صبر کرنے والے ہوں گے پہلی نشانی عرض کی تھی مولا اگر بندہ دکھاں مصیبتاں نو چل کے صبر کرے تو پھر تسی اجر کی دیں دے ہو تو اللہ تعالیٰ نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اللہ فرماتا ہے کہ اے ایماندارو میں تنو حکم کرنا کہ مدد منگو صبر کلو تے نماز کلو مدد منگو صبر کلو تے انج عام بندے کہندے نے یار رب تو بغیر مدد نہیں منگنی چاہیے تے اللہ قرآن وچ پہ کہندا استعینوا بالصبر والصلاۃ مدد منگو تسی صبر کلو تے نماز کلو یا اللہ جی نماز تے صبر کلو مدد منگی ہے تے پھر تسی کی دینے اللہ فرمایا پھر میں صبر کرنا ہے تے میں ہی نال صبر کرنا لے دے میں نال اور دوسرا حکم فرمایا اللہ نے پوری کائنات دے اندر ایک بوہ ہے جس بوئے تے صبر نے بھی طواف کر کے ناز کیتا ہے پوری کائنات دے اندر ایک بوہ ہے ایک دروازہ ہے جدے اتے صبر نے بھی طواف کر کے ناز کیتا ہے تجھے کہو گے جی وہ کیڑا بوہ ہے وہ بھی بوہ مدینے والے دا وہ بھی بوہ مدینے والے صلی اللہ علیہ وآلہ وسلم مثلا میدان احد کے اندر جب وحشی ابن حرب نے حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا شہید کرن دے بعد کان کٹے نک کٹیا لب کٹے سینہ چیریا
سینہ چیر کے وچوں کلیجا کڈیا، وہ ہندا نے چبایا، ابو سفیان دی بیوی نے ہندا نے چبایا۔ تے جدوں حضور علیہ الصلوۃ والسلام لاش دے قریب پہنچے نا، لاش دی بھی حرمتی دیکھ کے نا، تے حضور نے حضرت زبیر نو فرمایا، زبیر جی آقا، فرمایا اپنی ماں دا دھیان کری، کدھر صفیہ نہ ہمزادی لاش تے آ جائے، جاؤ نو دوروں ویکھ کے ڈک دے۔ حضرت زبیر فرماندے نے میں جا کے عرض کی تھی اما جی، حضور فرماندے نے گھر ٹر جاؤ، اگو پھپھی دا جواب سنو مصطفیٰ دی دا۔ آپ نے کیا پترا کی سمجھنا، خون دا رابطہ بڑا ڈاڈا ہوندا ہے، مینوں پتہ ہے جو میرے بھرا نال ہو گیا ہے، تے مینوں لاش تے جان دیو، تے مصطفیٰ نو کہے میں بے صبری نہیں لگی کرن، میں صبر کراں گی۔ بڑی گل ہے، میں بے صبری نہیں لگی کرن، میں صبر کراں گی۔ حتیٰ کہ گئیاں، پھر آپ نے صبر کیتا۔ قرآن کہندا ہے فَإِنْ عَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ، حضور جدو لاش دے اتے جا کے کھلوتے تے سیرت ابن ہشام والے لکھ دین، نبی کریم نے فرمایا کہ کاش میرے ہاتھ وچ کدی 70 قریشی آؤں نا، میں یہ اشر کراں جڑا میرا چاچے دا اشر کیتا نے۔ رب نے فرمایا جبریل دوڑ کے جائیں، جے یار دی تبدیل بن گئی نا، دلیل بن گئی نا، ارادہ بدل گیا نا، تے میرا قانون بدلنا پینا ہے مینوں، تے ہوئے نا تے پھج کے چلا جا، تے یار نو کہے جے بدلہ لے بھی لو گے تے کی ہوئے گا، تے میں رب ہو کے کہنا والا ان صبرتم لہو خیر للصابرین، محبوب تسی صبر کر لو تے تہاڈے لئی چنگا رہے گا، اور کیڑی چنگی گل ہے۔ پیارے محبوب صلی اللہ علیہ وسلم تسی صبر کر لو۔ فرمایا انہوں دی پہلی نشانی ہے، ثابت ہو گیا کہ نبی پاک دا ایک ایسا بھوہ ہے جتھے صبر بھی طواف کر کے ناز کردا ہے، صبر بھی طواف کر کے ناز کردا ہے۔ اور دوسری بات فرمایا والصادقین، اور وہ سچے ہوں گے، اور سچے بھی اس طرح دے ہوں گے کہ لب کشائی کر دیں گے نا، کہ انہوں دی لب کشائی اللہ قبول کر لوے گا۔ اور تیسری نشانی کی ہے والقانتین، فرمایا وہ بے ادب نہیں ہوں گے، ادب والے ہوں گے۔ دنیا دے تخت تے تسی سفر کر لو، تو انہوں اپنی عقیدے ورگا کو ادب والا نظر آندا ہے؟ بولو، یہ صفت کنے بیان کیتی ہے؟ اللہ نے، کہ محمد دے عاشق بے ادب نہیں ہوں گے، ادب والے ہوں گے۔ قاری شفیق الرحمان صاحب حدیث عرض کر دینا ادب والے دی، صحابہ کو لے پوچھ لینے۔ حضرت سیدنا امیر المومنین حضرت فاروق اعظم دا دورہ خلافت ہے، آپ وقت دے حاکم نے، امیر نے، امیر المومنین نے، خلیفت المسلمین نے، آپ کرو نماز پڑھن واسطے نکلے، حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے مکان دے چھت تو پرنالے دے رائیں خون تے پانی مکس ہو کے آیا، وہ آپ دے کپڑے تے ڈگا، آپ واپس گئے، کپڑے تبدیل کیتے، نماز پڑھ کے پھر آ کے حکم کیتا اے پرنالا پٹ دیو۔ خادمہ نے پرنالا پٹ دیتا، حضرت عباس آئے گھر، پوچھا پرنالا کنے پٹایا ہے؟ جی امیر المومنین نے۔ آپ نے اتنے چادر لے لی، بگل گیر پرنالا کر لیا، پرنالا کر کے ٹور پہ عدالت فاروقی دے کٹہرے والا۔ تو جدو فاروق نو پتہ لگا نبی دا چاچا آ رہا ہے، آپ نے کرسی چھڑ کے اٹھ کے کھڑے ہو گئے، انہاں چکر فاروق بیٹھا نہیں جب تک محمد دا چاچا نہیں بیٹھا۔ ایدہ نائی ادب، ایدہ نائی ادب۔
حضرت فاروق اعظم نے عرض کی حضور خیر نہ لائے. آپ نے فرمایا امیر المومنین، بولی کڈی میٹھی سی، امیر المومنین آیا تے خیر نہ لیا، پر منو اے دسو اے پرنالا تساں پٹایا؟ اے پرنالا تساں پٹایا؟ انہیں آخیا جی ہاں میں ہی پٹایا. کیوں وجہ؟ اس آخیا جی پانی تے خون مکس ہو کے اتوں آیا ہے. سرکار میرے کپڑے خراب ہوئے نے، میں نماز بعد چاہ کے پڑھیے تبدیل کر کے میں پرنالا پٹا دیتا ہے. آپ نے فرمایا امیر المومنین مینوں اعتراض کوئی نہیں، میرے گھر دے سارے پرنالے پٹ دے، پر تینوں یہ پتا ہے پرنالا کنے لایا سی؟ کیا تانوں پتا ہے پرنالا کنے لایا سی؟ سرکار مینوں تے نہیں پتا. فرمایا تے پرنالا مصطفیٰ نے اپنے ہتھی لایا سی. اے تے پرنالا مصطفیٰ علیہ السلام نے اپنے ہتھی لایا سی. جدو حضور دا نا آیا تے فاروق اعظم کمن لگ پہ ہیں پرنالا نبی دا ہاتھ لایا مصطفیٰ نے. حضرت عمر فاروق کہندے نے حضور انج کرنا گارا میں بنانا، تگاری بھی میں چکنا، پوڑی دا بھی کم میرے کولوں لے لو، اپنے ہتھی پرنالا اوتھے لا دیو جتھے مصطفیٰ نے لایا ہوا ہے. میرے پیرے باؤ ایویں نہیں فرمایا بے ادب کی جانن ساری ادب دی گئے ادبا تھی جڑے بڑ قدیم دے کھیڑے آہی او کدی نہ تھیندے رانجے خون جڑے مٹی دے او پانڈے آہی او کدی نہ تھیندے کانجے خون جنا عشق حضور نہیں منگیا میرا کامل باہو گئے دوی جہانی وانجے پاکستان دے دلہ بحافظ مشتاق احمد صاحب سلطانی فرمایا اونا دی نشانی ہوئے گی والقانتین بے ادب نہیں ہونگے. حضرات محترم جد مکے دے وچوں بھئی صحابہ نو تے پتہ لگا نا جان دے کے مال دے کے وطن دے کے ہر شے قربان کر کے پھر صحابہ نو پتہ لگا کہ جڑی شے نبی پاک دے وجود نہ لگ دی ہے نا او دے تے جہنم دی آگی رام ہے نا. تے جدو مکے وچوں کافر حدیبیہ چ گیا نا نبی کول تے انہیں واپس آ کے کہنے لگا خدا دی قسم میں بڑے بڑے دربار ویکھے نے پر محمد ورگا دربار میں کوئی نہیں ویکھے. اچھا جی انہیں آکھیا تو کی ویکھیا؟ انہیں آکھیا جناب ویکھیا اے وے کہ حضور وضو کر دینے تے صحابی پانی تے نہیں تھلے ڈگن دیندے، وہ پانی اپنے وجود نال مل دینے، کوئی پی لیندا ہے جی. توجہ ہے ذرا میرے گل وال. اچھا حافظ صاحب سوچنے والی یہ گل ہے صحابہ تے ویک وکا کے لوٹ لٹا کے انہوں نے پتہ لگا ہاں کہ حضور دے وجود نال جڑی شے لگے وہ با برکت ہے تے پانی تھلے نہیں ڈگن دیندے. تے حضرت علی مانو کون دس گیا سی؟ سبحان اللہ. سیرت باب چاہندا حضرت علیمہ فرماندیاں نے کدی کدی میں حصول برکت واسطے نبی نو غسل دیندی ہوندی ساں جویں ماواں اپنے پتراں نو نواندیاں نہیں. آپ فرماندی نے حضور تے انجی بڑے سوہنے سن، حضور دے وجود وچ انجی بڑی مہکاں ہوندیاں سن تے میں حصول برکت واسطے نہ کدی کدی نہ میں سرکار نو غسل دیندی ساں.
حلیمہ فرماندی نے قسم رب ذوالجلال دی میں غسل دا پانی ایک دن بھی زمین تے نہیں روڑیا بے صحابانو تے پتہ لگا نا ویک وکھا کے لوٹ لٹا کے کلا جلا دے کے اوے حلیمہ تے بچپن وچ محمد نو لے کے گئی ہے حلیمہ نو کنے دسیا میں پوچھا مائی صاحبہ پانی غسل دا کر دیو کی سو فرمایا کٹھا کر کے رکھ دے دی سا تے جدو بکریاں آوندیاں سن چگ کے میں کہندی سانی آؤ نہیں کوثر دا وارث گھر آیا جے پانی کی پینا جے محمد دے غسل دا پانی پی لو کمال کا چھڑی حضور علیہ الصلوۃ والسلام دی عظمت حضور دی شان اگلی بھی گل سنو حافظ محبوب صاحب کہندیاں نے کہ پھر انہاں بکریاں چ طاقت کیڑی آئی جڑے حضور دے غسل دا پانی پیندیاں سن طاقت یہ آئی کہ بکریاں نے باہر چگن جانا نا تو پہلو رکھنا پیر رکھ کے پھر پیچھے ہٹنا پیر رکھ کے سبزہ اگنا پیچھے ہٹنا تے ویکھنا اگ پیا سنو یار سبزہ اگنا تے پھر پیچھے ہٹنا تے ویکھنا اگ پیا پھر اگاں ہو کے کھانا تادی روڑا پہ گیا نہیں بکریاں اتھے چاریا کرو نہیں جتھے حلیمہ دیاں چگدیاں نے تے لوکاں نو اے تے نہیں سی پتہ بھی حلیمہ دیاں بکریاں دے پیچھے کون ہے تانو ہور ایک نمی گل سنا حضرت حلیمہ فرماندی نے ایک دن میں اپنی بکریاں نو ڈول نال پانی کٹ کے نہیں پیایا پوچھا گیا بھی کیوں نہیں پیایا آپ فرماندی نے جدو میری بکریاں باہر جاندیاں سن کنویں دے کنڈے تے جا کے کھلوندیاں سن نا تے خون بھی پتہ لگدا سی کہ محمد دیاں بکریاں آئی تے خون آپ ہی ابل کے نا سنو یار خون آپ ہی ابل کے باہر آ جانا دی والقانتین فرمایا انہاں دی تریجی صفت ہوے جی بے ادب نہیں ہون گے ادب والے ہون گے اللہ فرمایا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا جویں نماز فرض ہے روزہ فرض ہے حج فرض ہے جویں زکات پیسے رکھ کے صاحب نصاب ہو کے زکات دینا ضروری ہے مسلمانوں ایک بندہ نماز پڑھتا ہے نماز تے ضرور پڑھتا ہے روزہ تے ضرور رکھتا ہے حج تے ضرور کرتا ہے فرمایا وَتُوَزِّرُوهُ فرمایا جویں نماز فرض ہے انجے میرے یار محمد عربی دا ادب فرض ہے جی جی فرمایا اسی طرح ہی میرے محبوب کریم صلی اللہ سارے کہو سبحان اللہ پیار نہ کہو سبحان اللہ فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ بے ادباں دی بستی وچوں جی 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 بے ادباں دی بستی وچوں کدی ٹھنڈی ہوا نہ آوے ادب تو ود کے دولت کیڑی جڑی یار تکر پچاوے فرمایا انہاں دی نشانی ہے والقانتین فرمایا ادب والے ہون گے اگے فرمایا باب الفقیر فرمایا اللہ دے راہ وچ خرچ کرنے والے
مولا علی کرم اللہ وجل کریم آپ فرماندے نے ایک دن سیدہ پاک بیمار ہو گئیاں، بخار چڑھیا، میں بڑے ادب نہ پوچھیا میری زندگی دی ساتھی کوئی کھان دے شاید دل تے نہیں کردا۔ اج کئی ایسے نکمے خامد نے بیویاں گھر تڑفدیاں رہن کدی نہ پوچھنے، ناراض تے نہیں ہوگی؟ میں معاشرے دی ایک گل کرن لگا، اے پوچھنا بھی میرے نبی دی سنت ہے، پوچھنا بھی میرے نبی دی سنت ہے۔ کہ حضرت علی المرتضیٰ نے پوچھا راحت دل مصطفیٰ کوئی شے کھان تے دل تے نہیں کردا؟ حضرت زہرا پاک نے فرمایا میرا دل کردا ہے انار لیا دیو، کی لیا دیو؟ مولا علی فرماندے نے میں بازار وچ گیا، بازار بھی مدینے دا، مدینے دا بازار تے مول لیا انار، کیسا سما ہوئے گا خریدن والے مولا علی نے آپ جی جڑے والے انار خرید رہا مولا علی ہتھاں تے لے کے انار آ رہے نے، اگے ایک مانگت مل پیا، مانگت مل پیا، مانگت نو اے نہیں پتا کہ اے انار لے آن والا علی اے، اسد اللہ اے، وجہ اللہ اے، عین اللہ اے، اے علی اے، اے حیدر اے، اے صفدر اے، انہوں کوئی پتہ نہیں کہتا اللہ دے نادہ دیو مال دلذی یقرد اللہ قرض حسنا، فرمایا اللہ دے نادہ قرض حسنا دیو، سبحان اللہ۔ میرے پیرے باؤ نے فرمایا ادی لاوالت دنیا ہوتے تے ساری دنیا جنا رب دے راہ او خرچ نہ کیتا، جنا رب دے راہ خرچ نہ کیتا، جنا رب دے راہ خرچ نہ کیتا، او لیسن غضب دیا مارا ہوں پیوا کولو، پتر کو ہندی پٹھ دنیا مکارا ہوں جنہ ترک دنیا دیکھتیا میرا او کامل باہو او تے لیسن باغ بہا راہو۔ حضرت علی المرتضیٰ نے فرمایا کی چاہیے دے، عرض کی حضور اے انار ہی دے دے، مانگت بھی کچھ سیانے سی، جی جی سبحان اللہ، انہیں آکھا جی انار ہی دے دیو، آپ نے دے دیتا۔ راوی لکھدا ہے کہ مولا علی نے ایک انار تروڑیا، تروڑ کے نا دو چار دانے انہوں سوالی نو کھوائے، آپ فرماندے نے انار تے دے کے میں واپس آ گیا، جدو میں اندر آیا نا کار ہن میرے کو انار تے ہے ہی نہیں سی، جدو میں کروں گیا وہاں تے زہرا پاک چار پائی تے لیٹیاں سن بخار دی وجہ تو، جدو میں واپس آیا نا آپ کام کرن نہیں آنا، آپ کاردہ کام کرن نہیں آنے، تے میں بڑے پیار نہ پوچھیا راحت دل مصطفیٰ زہرا کی کھدا جے؟ بڑی چھیتی شفا ہو گئی ہے۔ اگو زہرا پاک نے پتہ کیا کیا پیارے علی جدے تسا مانگت نو انار کڈ کے کھوایا نا، میاں صاحب ایویں فرمایا جے رب دل دیاں اکھیاں دے
दियां अखियां देवे ते चानन होवे नूरों वलियां नू हर शै नजरी आवे क्या नेड़े क्या दूरों वलिया दे इमाम हजरत अली मुर्तजा फरमाने ले ज़ारा ने सूत कत्या मैनू आख्या अली इनू बाजार च बेच के आओ फरमाते ने मैं बेच के आया वेच के आ गया ते अगे एक सवाली आके कहंदा है उठनी लेनी जे आपने पैसे दिते उठनी ले ली उठनी नहीं उन्हें आखा उठनी लेनी जे आपने फरमाया इन्ने पैसे ही कोई नहीं ते उठनी कित्थों लेनी है उठनी लिली वो अगो पता की आंदा लै जाओ जी साडे होणगे ते साडे होणगे ते मिल जाणगे अगे फरमांदे ने मैं उठनी दी नुकेल फड़ के अगा होया ते अगे फिर एक खलोता बंदा उठनी बेचनी जी अगे फिर एक बंदा खलोता उन्हें आख्या जी उठनी बेचनी जी मैं आख्या आहो बेचनी है 300 ओदे कोलों ले लिया ते लैके मैं घर आया ते हुजूर ने अपनी बेटी नाल मिठियां मिठियां गल्लां पे करदे सन ते नबी पाक ने ना इंज पैर अली दी आवाज सुन के ना ते हुजूर ने इंज कंड करके फरमाया प्यारे अली वो बाजार वाली गल तुसां दसनी है कि मैं दसां जी जी वो बाजार वाली गल तुसां दसनी है कि मौला अली को आम बंदा तो नहीं सी ना दिल में सोचा जिस महबूब नूं अगे ही पता है तो मैनू दसन दी लोड़ की आपने फरमाया प्यारे अली जदों तुसीं सूत वेच के आए हो ना अगे जड़ा उठनी लैके आया सी ना वो भी फरिश्ता सी ते जिन्हें अगे तुहाडे नाल सौदा कीता ना वो भी फरिश्ता ही सी ते या अली पता ही है उठनी केड़ी सी आखा हुण मैनू की पता है फरमाया जदों हशर दा मैदान होना है ना है ना ते हुक्म होना ना माशर च हुक्म होवेगा अखियां चुखा लवो माशर च हुक्म होवेगा अखियां चुखा लवो माशर च हुक्म होवेगा चुका लवो वालद दी लैके आ रही है दस्तार फातिमा वालद दी लैके आ ए प्यारे अली उल मुर्तजा जदों माशरे च हुक्म होना वलियो गौसो कुतबो बदालो औतादो खियारो अबरारो तहज्जुद गुजारो नेकू खारो ए नबियो अखा नीवियां कर लो मुहम्मद की बेटी दी सवारी आ रही है प्यारे अली जड़ी अज तेनू उठनी विखाई गई है इसे उठनी ते ज़ारा ने बैठ के माशर फरमाया वल मुलबिती फरमाया अल्लाह दे राह विच खर्च करने वाले होणगे अल्लाहु अकबर फरमाया अगे वल मुस्तगफिरीन बिल असहार ओ बख्शिश मंगणगे कदों सरगी सैरी फजर दे टाइम लोग सुते होणगे वो जागदे होणगे वो जागदे होणगे अज मेरा दिल करदा है उन्हां हस्तियां दे विचों हजरत दाता गंज बख्श अली हजवेरी रहमतुल्लाह अलैह आप मां वालों भी सैयद ने कि आप प्यो वालों भी जिदा तर्जमा मियां मुहम्मद बख्श साहब ने अपनी जुबान च कीता है
آپ دے مامو جان غزنی دے علاقے اندر بہت پائے دے ولی سن اور آپ نو سلطان الاولیاء دے لقب نال لوگ پکار دے سن آپ دے مامو جان نو اور آپ دی ماں اور آپ دا باپ حضرت داتا گنج بخش رحمت اللہ علیہ ماں اور باپ دی طرفوں نجیب الطرفین سید نے ماں والوں بھی تے باپ والوں بھی سید نے. یہ ترجمہ میاں محمد صاحب نے اپنی زبان وچ فرمایا. آپ فرماندے نے دادک نانک ولوں اونچا دادک نانک ولوں اونچا تے سچا حسبوں نسبوں ولیاں وچوں گھٹ نہ رہیا ہر صفتوں ہر وصبوں. حضرت داتا صاحب رحمت اللہ علیہ غزنی دے محلہ حجویر دے اندر آپ دی ولادت ہوئی 400 ہجری اندر. آپ دی ولادت ہوئی جدوں آپ دی 4 سال دی عمر ہوئی نا 4. اللہ والے دے انداز فکر ہی بڑے عجیب نے. 4 سال دی عمر آئی تے غزنی دا علاقہ معروف علماء اور معرفت اہل دل علم دا ایک گہوارہ سی غزنی دا علاقہ. تو آپ فرماتے نے تھوڑے جے وقت دے اندر ہی میں علمی سلسلہ کامل کر لیا. پھر میرا دل کیتا میں ملکاں دی سیر نہ کراں ملکاں دی تقریباً آپ نے 10-11 ملکاں دی سیر کیتی. میں تفصیل نہیں عرض کردا. ایران، تہران، خورستان، بغداد، پھر عرب اے ممالک دے اندر داتا صاحب رحمت اللہ علیہ فرماندے نے کہ میں تیاری کردہ سا پیا اور سفر کردہ سا پیا. آپ فرماندے نے اس سفر دے دوران علمی پیاس میری بجھ گئی. پھر میرا دل کیتا میں ہون کوئی مرشد کامل نہ لبا مرشد کامل نہ لبا. پھر آپ فرماندے نے حضرت ابو الفضل بن ختلی شامی میں آپ دی خدمت وچ حاضر ہویا. آپ نے انج دوروں ہی ویکھیا لال تے لال ہی ہندے نے لال تے انہاں دا حضرت ابو الفضل دا سلسلہ جنیدیہ سی. جنیدیہ سلسلے دی اندر بہت عظیم اس دور دی ہستی سن. تو داتا صاحب فرماندے نے میں سرکار دی بیعت ہویا اور کافی عرصہ میں آپ دی خدمت وچ رہن لگ پیا. پھر آپ نے جدو اجازت دیتی تے میں ملکاں دی سیر کردہ چونکہ اے شام وچ سن تو میرا ایک دن دل کیتا کہ میں حضرت بلال دی مزار تے نہ جاواں. حضرت داتا گنج بخش رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں میں جدو مزار تے گیا نا تے حضرت بلال حبشی دی مزار دے اتے میں بیٹھ کے نا تے عریضہ کی میں پیش کیتا کہ تسی عاشق رسول ہو تے میں اولاد بطول ہاں ہے نا. اے میں اپنے تصور وچ گل کرن لگا. نبی نو ویکھ ویکھ کے اذاناں پڑھنا لیا. اج میرا بھی کام کر اج میرا بھی کم کر. میرے پیرے باہو فرماندے نے نام فقیر تنا دا باہو قبر جنہ دی جیوے ہو. آپ فرماندے نے کہ میں داتا صاحب کہندے نے میں آپ دی مزار دے اتے بیٹھ کے نا تے عرض کیتی آندے نے انج اونگ آئی ہے بیٹھا شام چاں تے نظارہ کی وینا پیا کہ میں مکے ہاں. داتا صاحب رحمت اللہ علیہ کی فرماندے نے بیٹھا میں
مکے ہاں تے نظارہ کی وینا مکے دا مکہ معظمہ چوں بابے بنی شیبہ اللہ تانوں لے جے مکے تے مدینے اپنی اکھاں نال جا کے ویکھو اے جتھے صفا تے مروہ ہے نا حافظ صاحب اتھے بابے بنی شیبہ اجے بھی لکھیا ہوا ہے. داتا صاحب فرماندے نے کہ میں بابے بنی شیبہ دے وچوں اپنے نانا پاک نو نکل دیا ویکھیا مکے چوں تے نکلدا وینا کیاں تے آپ دی نا بغل وچ نا کوئی سونی جی شکل والا آدمی ہے جدی سفید داڑھی ہے تے میں کہنا ہوئے کڈا نصیباں والا ہے جڑا میرے نانے دی بغلگیر ہوئے ہے نانے نال کھیڑدا ہے پیا تے میں نا اپنے خیال ہے تے نالے کہنا وا علی جویری اج تجداں دا مول نہیں پے گیا اج تیرے اللہ اللہ کرن دا مول نہیں پے گیا کہ اج تینوں تیرے نانے دی زیارت نصیب ہو گئی ہے. آپ فرماندے نے میں اجے پوچھنا ہی چاہندا سا تے کملی والے نے میرے دل دی دلیل نو ویکھ کے نا تے فرمایا علی جویری جی نانا جان فرمایا اے جڑا سوچی پیا کہ بڈھا کون ہے جڑا میرے نانے دی بغل وچ میں تینوں دس دیواں اے کون اینو جاننا تو عرض کیتی نانا جی میں تے نہیں جاندا فرمایا اینو امام اعظم ابو حنیفہ اینو کہندے نہیں ہے جڑا میری گودی وچ کھیڈدا. پھر داتا صاحب رحمت اللہ علیہ فرماندے نے کہ پھر مینوں پتہ لگا کہ واقعی یار امام اعظم میرے نانے دی بارگاہ چینے منظور نے اور امام اعظم ہونے کہ جدو نبی پاک دی تربت مبارک تے گئے نے نا تے آپ نے جا کے جدو حضور دی بارگاہ چ سلام پیش کیتا تے نبی پاک دے روزے چ جواب آیا ہے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روزہ اطہر چوں جواب آیا ہے. امام اعظم نعمان بن ثابت رحمت اللہ علیہ آپ اتنے حضور دی بارگاہ وچ منظور سن. داتا صاحب فرماندے نے کہ میرے مرشد نے مینوں غزنی ملک وچوں فرمایا تسی لاہور نہیں ٹر جاندے. 3 بندیاں دا قافلہ سی جس قافلے نال داتا صاحب چلے نے غزنی تو لے کے پشاور دی سرزمین تک تے پشاور تو لے کے لاہور دی سرزمین تک اننے عرصے دے وچ او پیدل دا زمانہ سی. کیوں بھائی پیدل دا اج تے ساڈے چھوٹے چھوٹے بچے بھی آندے نے باہر بھی جانا تے سکوٹر تے جائیے تے او کڈے سوہنے لوگ سن جڑے انہاں سفر پیدل کردے سن. پیدل کر کے آپ فرماندے نے میں سا تے 2 میرے ساتھی سن ہے نا اسا پورے رستے دے اندر ایک دن بھی نماز بغیر جماعت تو نہیں پڑھی کیونکہ 3 بندے سن. داتا صاحب فرماندے نے میں جدو لاہور دی سرزمین تے پہنچیا نا تے تقریباً شام دا ٹائم سی میں لاہور تو باہر ہی رات گزاری. وڈے ویلے جدو دن چڑھیا نا تے میں ویکھنا کی ہے کہ ایک جنازہ آ رہا ہے تو میں بڑے آرام نہ پوچھے جنازہ کدھر ہے. انہوں نے آکھیا جی سید میرا حسین زنجانی رحمت اللہ علیہ دا ایک جنازہ ہے. پھر فرماندے نے کہ پھر میں نے مرشد دی سمجھ لگی کہ مرشد نے میں نے اتنے کیوں بھیجیا ہے. آپ کہندے نے جدو سرکار نے میں نے کیا ہے نا تو میں عرض کیتی حضور قطب الاقطاب میرا پیر بھائی اتنے موجود ہے تو حضور میرے جان دی کا دی لوڑ ہے. آپ نے فرمایا علی میں پہ بھیجنا علی میں پہ بھیجنا. ایمانداری نے دسو شام وچ بیٹھ کے فقیر نو پتہ لگ گیا کہ میرا حسین زنجانی فوت ہو گیا او دا وقت آ گیا لہذا تو سفر کر کے اتنے پہنچ جگہ دے اتنے جگہ لے. داتا صاحب فرماندے نے پھر میں جڑے ویلے لاہور دی سرزمین تے پہنچیا حضرت سید میرا حسین زنجانی دا جنازہ پڑھیا. واہ عاشقو اے کیراں والی سیدہ شریف ہے اے مگووال ڈنگر روڈ دے اتے فقیہ العصر شیخ الاساتذہ حضرت علامہ پیر سید محمد یعقوب شاہ صاحب قادری رحمت اللہ علیہ او ہستی ہوئے نے
کہ کیرا والی سجدہ دے اندر رولا پی گیا، اے جڑے سید نے سید ہی نہیں، ایویں رولا پی گیا، اے سید سید ہی نہیں۔ میں اپنی اکھاں نال مسجد ویکھ کے آیا جتھے کملی والے خود تشریف لے آئے اور آپ نے فرمایا پیر عبد الرسول شاہ جی بھلیکھے چ نہ رہنا، تسی سید ہو، جڑے دعویٰ کردے نے وہ سید نہیں۔ حضور علیہ الصلوۃ والسلام اس مسجد کا نام ہی حضوری ہے ویسے اینی کی جگہ جتھے حضور آ کے نا انہیں سجداں دے وچ بہ کے گلاں کردے رہے تے آپ نے فرمایا شاہ جی اولے چ نہ رہنا، تہاڈی صدات تے میں مہر لان واسطے آ گیا۔ یہ سید محمد یعقوب شاہ صاحب دے بیٹے ہن بھی صبغت اللہ صاحب حیات نے، کہندے نے مینوں والد گرامی نے فرمایا گجرات جانا ہے، گجرات تو واپس پھر انہوں نے مینوں فرمایا آپ دا ایک شاگرد سی ہے نا او دے کول جانا سی، آپ نے فرمایا چلو چلیے، آندے نے میں رستے چ گڈی سائڈ تے کر لئی، پھر میرے والد نے کہا تینوں میں آکھیا اوتھے جانا ہے، تو آنا پہ نہیں جانا، اوتھے گئے تے وہ حافظ فوت ہویا سی تے لوکاں نوں انہاں کہا سی کہ جنازہ تواڈے پڑھان دی لوڑ کوئی نہیں، ایک اللہ دا بندہ آئے گا میرا آ کے جنازہ پڑھائے گا۔ اے کیرا والی سجدہ ضلع گجرات جا کے تصدیق کر لو۔ پھر سید محمد یعقوب شاہ صاحب رحمت اللہ علیہ دے بیٹے کہندے نے پھر مینوں سمجھ لگی کہ میرا والد تے ولی کامل ہے، اس فقیر نے مرن لگیا کہ اسی میرا جنازہ کوئی بندہ نہ پڑھاوے، میرا جنازہ پڑھان واسطے ایک اللہ دا کامل بندہ آئے گا جڑا میرا جنازہ پڑھائے گا۔ صاحبزادہ صاحب فرماندے نے قسم رب دی پھر مینوں اودوں سمجھ لگی کہ میرا ابا تے جنازہ پڑھن واسطے اس فقیر دا ہوندا سی۔ ایویں داتا صاحب رحمت اللہ علیہ سارے کہو سبحان اللہ۔ ہن میرے نال پڑھ لو گنج بخش فیض عالم مظہر نور خدا۔ اے گل کنے کیتی حضرت خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ نے جڑے ویلے داتا صاحب دی بارگاہ وچوں انعام لیا، پھر آپ فرماندے نے گنج بخش فیض عالم مظہر، اے گنج بخش فیض عالم مظہر نور خدا، ناقصاں را پیر کامل اور کاملاں را رہنما۔ اچھی پڑھو گنج بخش حضرت دادا صاحب رحمت اللہ علیہ جڑے ویلے لاہور دی سرزمین اندر قدم رکھیا، آپ تو پہلے چار ہستیاں، آپ تو پہلے چار ہستیاں، تین زنجانی سن، دوسرے بخاری سید سن، انہاں چواں نے اسلام دی باغ ڈور رکھی ہوئی ہے۔ داتا صاحب فرماندے نے میں آ کے اس ویلے بڈھا دریا سی جنوں اج راوی دریا کہندے ہو، داتا صاحب نے آ کے ایتھے ڈیرا لایا، بیبیاں دودھ لے کے جا رہی ہیں، داتا صاحب نے مسکرا کے فرمایا بی بی اسی بھی پردیسی ہاں، سانو بھی دودھ دا گھٹ دے دیو۔ کہن لگی وے بابا اگر تانوں دودھ دیاں گیاں ساڈیاں مجھاں دیاں تھڑاں وچوں خون آوے گا، اے راجو واسطے دودھ لے کے جا رہیاں۔ بابا صاحب نے دادا صاحب مسکرا کے فرمایا بی بی تجربہ کر لے، اج دودھ دے جا، تیریاں مجھاں دودھ زیادہ دین گیاں، خون نہیں لگایا، ہن میں محمد دا دوترا خون نہیں لگایا۔ ہوں بی بی دودھ دے کے ٹر گئی، کچھ آپ نے پیتا، کچھ پیتا، کچھ دریا وچ سٹ دیتا۔ او جناب مجھا دودھ دین لگ پئیاں، راجو نو پتہ لگا کون آیا،
गवर्नर दा एहलकार सी जेड़े वेले उन्होंने पता लगा इत्थे कोई फकीर आ गया लोग इहदे कोल जान लग पे ने। और राजू दे हाकम ने आर्डर जारी किया इस फकीर दी कानियां दी कुल्ली नूं अग ला दिओ। जेड़े वेले फकीर गए ओदे उमरा दे राखे गए ते जनाब कामे गए। उन्हें दाता साहब ते मुराकबे विच बैठे हुए ने अल्लाह अल्लाह पे करते ने। उन्होंने जेड़े वेले इंज तीली लाई काने सुके होण तड़क तड़क दी आवाज आउंदी है। जेड़े वेले अग लगी दाता साहब ने सिर चुकिया फरमाया अल्लाह। आपने इतना फरमाया अग बुझ गई अग बुझ गई। वो खलोते हुए सन उन्होंने फिर 10-5 मिनट के बाद बेली ने आख्या फिर अग ला दे। जेड़े वेले अग लाई तीजी बार दूजी बारी दाता साहब फिर फरमाया अल्लाह अल्लाह के आया अग बुझ गई। जदों तीजी बारी उन्हें अग लाई अल्लाह कह के आपने फरमाया चबड़ो जान दियो मेरी कुल्ली नूं अग ना लाओ मैं अपनी मर्जी नाल नहीं आया। जाओ गवर्नर दे महला दी खैर गुजारो अग लग गई। जाओ जाके वेखो अग लग गई जे। वो भजे भजे गए वेख्या गवर्नर बन्ने खलोता है हाकम राय जड़ा बन्ने खलोता कह लगा नकमियो तुहानू कलिया सी फकीर दी कुल्ली नूं अग लाण वास्ते। उन्हें आख्या उन्हें अपनी बुझा लईए तेरी नूं ला लई। उन्हें अपनी कुल्ली नूं बुझा लईए और तेरी नूं ला लईए। ओदी किस्मत चंगी दौड़ के दाता साहब दी कच्ची कुल्ली आ गया कहा के कह लगा माफी दे दियो। आ फरमान लगे उथे वजू कर। उन्हें वजू कीता कलमा पढ़ा के फरमाया जा कलमे दी बरकत नाल जहन्नम दी अग बुझ गई आ कलमे दी बरकत नाल कुल्ली दी। कोई फायर ब्रिगेड भेजण दी लोड़ नहीं कोई जनाब मशीना भेजण दी लोड़ नहीं। नजर जिन्ना दी कीमिया होवे सोना कर दे वट जाता दी अप्रोच नहीं क्या सैयद क्या जट। मेरे दोस्तों आपने फरमाया जा जड़े वेले राजू नूं पता लगा दुध रुक गया राजू नूं पता लगा दुध रुक गया है। एक दिन दाता साहब दे कोल जाके कहने लगा बन्ने निकल। आपने फरमाया किया ये जो कुछ है वखा। दाता साहब दी जुबान दे हाफिज इरफान लफ्ज की सा फरमाया मैं ते आजिज़ हां मैं ते ओदा मजबूर बंदा हुआ। ये लफ्ज सन दाता साहब दे। मालूम हो गया भरिया पांडा एडी छेती उछलदा नहीं खाली हैन जड़े पे रोज खड़कन जड़े रजे कदी खड़क दे। अल्लाहु अकबर। दादा साहब ने फरमाया मैं ते आजिज़ मिस्कीन ते मजबूर दा बंदा वां। उन्हें आख्या वखा जो कुछ वखाना ही। दाता साहब फरमाया जो कुछ तेरे कुल है वे तू जड़ा सप कढ़ने कट ले। वो जनाब वाह विच उड़न लग पिया। दाता साहब ने अपनी जुत्ती नूं हुक्म फरमाया इनू थले लिया। दाता साहब रहमतुल्लाह अलैह ने फरमाया इनू जुत्ती टुर गई। सुभान अल्लाह। जुत्ती टुर पई 2-4 वजियां ना ते थले आ गया। कहने लगे ये की। आपने फरमाया वो की जो तू करन दिया सा वो की। देखे जी मैं तो तुहानू अपनी ताकत विखाई है। फरमाया तू ताकत विखाई है उड़ के असी ताकत विखाई है इत्थे। तेरे उड़न का साडे लितर नूं भी पार नहीं।
بڑی گل ہے بڑی گل سمجھے پنجابی دی ہیں ہاں جی ہاں جی تیرے اڈن دا ساڈے لے تے نہیں پتا آپ نے فرمایا چل نہیں چل جتیے ہائے ہائے وج اگے جا کے سر وچ 4-5 وجیاں تھلے آ گیا اللہ اللہ داتا صاحب نے فرمایا ابھی وقت نکمے آنکھیں میں کڈے ہندو جی آپ نے فرمایا پڑھ کلمہ کلمہ پڑھا کے اپنی گدی تے بہا دیتا اس راجو دا نام جڑا سی شیخ ہندی رکھ دیتا ہن بھی شیخ ہندی دی اولاد داتا صاحب دی مجاور اجے بھی ہے وے کیا بات ہے پھر داتا صاحب اے جتے اج مسجد ہے ہاں جی ہاں جی اللہ والیاں دی شان ہے کلے نہیں رہندے نال رب دے گھر ہوندے نے نال یار دے در ہوندے نے جدوں اولیاء اللہ علمی تے خانقاہی نظام نو سمجھدے سن نا ادو نال پہلو مسجد بنا دے سن پھر نال مدرسہ کھول دے سن ظاہری بھی تربیت کرتے سن تے باطنی بھی تربیت کرتے سن ہن تے نا ہن اے حساب ہے کچھ روے اکڑ دکڑ پمبا 80-90 یہ جنے بھی آئے نے کچھ جال آئے نے نہیں جی نہیں سارے پڑھے آئے نے بے شک بولو سارے پڑھے آئے نے ہن سنو جڑے پڑھے ہن کس طرح دے پڑھے سن داتا صاحب رحمت اللہ علیہ نے اپنے ہتھی مسجد بنائی اللہ اللہ ٹوکریاں چکیاں سید ہو کے اج کوئی متکی جے ٹوٹی لتھی ہوئے نا لانی تے آیا سی کر جی تسی نہیں لا دیں دے ناراض ہو گئے ہو میرے استاد محترم علامہ محمد رحمت اللہ نوری رحمت اللہ علیہ نو میں اپنی اکھاں نال ویکھیا حافظ صاحب نے ویکھیا ساریاں ویکھیا ایک دن میں گیا تے مسجد دی وچ نہ جھاڑو پہ پھیرن مسجد دے شین وچ میں ادب نہ لگا ہو کہ میں کہ جی جھاڑو مینوں دے دیو میں پھیرنا فرمان لگے میں نہیں چنگا لگا میں کہا جی تہاڈی کسرے شان نہیں ایڈی وڈی ہستی ہو کے فرمان لگے رام نہ بہو بچہ حضرت ابراہیم دی نسل چینے نبی ہوئے نے اللہ نے آکھیا ان طاہر بیتی الطائفین والعاکفین والرکع السجود تجھے حضرت ابراہیم پڑھ کے جھاڑو پھیڑ سکتے نہیں تو میں کون تے ساڈی مسیتیں آندے نے اللہ کرے مولوی صفاں بچھائے ناراض ہو گیا مولوی تسی والا تسی کنے دی نسل ہوئے ہیں یہ اگر تسی پھوڑ بچھا لو گے کہ کسرے شان ہو جائے گی خدا دی قسم میں بورے والے گیا اپنی اکھاں نال ویکھیا جنوں 35 سال ہو گئے نے نبی پاک دی پھٹی تے بیٹھ کے حدیث شریف پڑھاندیاں جدوں میں انہاں بزرگاں کول پہنچیا نا حضرت جی آپ مسجد پھوڑ بچھان دے سن ایمان نہ انہاں دی سادگی ویکھ کے دھوتی بدھی ہے سادہ جا لباس ہے سر تے ماڑا جا پٹکا بدھا انج ایمان نہ جویں جٹکے پاٹھی نہیں آوندے تے میں کہ واہ جوانا 35 سال ہو گئے تینوں حدیث شریف حضور دی پڑھاندیاں تے کام ویکھو کیڑے لگا ہے کام کیڑے لگے تو فرمان لگے بچہ کام اے ہوئی چنگا ہوندا ہے رب دے کر دے کر دے کر دے کر دے مر جا یہ تو میری یار دیاں اداواں نے ایسے کوئی اپنا تو نہیں نہ کام کر دے پے یہ تو یار دیاں اداواں نے ہے نا جی تے ہن اللہ کیتا تے ویکھنا دے نے ہاں ہائے ویکھنا میں مسجد تے پھوڑ وچاواں یا میں کوئی مسجد دا کام کراں وہ میں تے کدی کدی پیار نہ آنا ہونا اللہ علیہ بڑا خوش نصیب آدمی ہے جنہوں اللہ اپنے گھر دے کام لی چگ لوے کیوں بھائی بھی آ بھی کر لے آ بھی کر لے آ بھی کر لے آ بھی کر لے تے جے کر دیاں دم مسافر ہو جائے تے پھر ایمانداری نے دسو حضور دی مسجد دا نوکر جب دنیا تو گیا تے قبر چ گیا نا تے حضرت عباس نو ملے تے آپ نے فرمایا بھی تسی گئے ہو تو انہوں کسے پوچھے اس نے کہا جی آئے سن فرشتے گلاں ہی کردے رہے نے تے آندے رہے نے چھڈو جی پر اینوں کی پوچھنا جیڑا محمد دی مسجد دا نوکر ہے نوکری مسجداں دی دینی کوئی چھوٹی جی گل ہے
کسرے شان نہ سمجھیا کرو. داتا صاحب رحمت اللہ علیہ فرماندے نے جڑے ویلے میں تغاری لئی اللہ اکبر بات لمبی ہو جائے گی. داتا صاحب فرماندے نے کہ میں نا تغاری لئی نا تے مسیت بنا لئی تے جدو ویلے مسیت گئی نا بان تے لاہور دے جنے مولوی سن نا انہاں آکھیا نا ادھر رخ جڑا ہے نا وہ قبلے دی طرف نہیں. داتا صاحب نے فرمایا بھی آ جاؤ پھر سارے کٹھے ہو کے نماز پڑھنے ہیں بعد فیصلہ کرنے ہیں. داتا صاحب نے خود نماز پڑھائی. نماز پڑھان دے بعد فرمایا ویکھو حضرت اکھاں بند کرو. ساریاں نو اکھاں بند کرا کے لاہور دی جو وچ بہ کے خانہ کعبہ بنا لاہور دی جو وچ بہ کے خانہ کعبہ بخا دیتا. یہ کنے پاکیزہ لوگ نے اور کتنی عظمتہ والے نے. باقی انشاءاللہ تذکرہ پھر کرانگے. اللہ میری تو تواڈی بھائی بیٹھیے ذرا 2 منٹ.